الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد نصركم الله في مواطن كثيرة ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وضاقت عليكم الأرض بما رحبت ثم وليتم مدبرين صدق الله مولانا العلي العظيم الكريم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة والسلام یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ. پھر پڑھیں الصلاة جد الحسنین. گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماہ رمضان المبارک گناہگارانو آب رحمت دیاں بارشاں وچ نہلاندہ ہویا واپس رب ذوالجلال جل جلالہ دی پاک بارگاہ لوٹ کے جا چکیا. ماہ شوال المکرم دا پہلا جمعہ اور 3 تاریخ ہے. اس مہینے جتھے اور بہت سارے تاریخی واقعات رونما ہوئے، سن 8 ہجری فتح مکہ تو فوراً بعد اسلام اور کفر دی ایک فیصلہ کن جنگ حنین ہوئی. غزوہ حنین غزوہ کہندے نے بسم اللہ اللہ پاک جزام عطا فرمائے. محترم المقام عزت مآب جناب چودھری قمر زمان صاحب سلامہ اور آپ دے برادر گرامی سرودہ تو تشریف لے آئے. محترم المقام جناب محمد علی صاحب سلامہ، اللہ پاک جل شانہ عزتاں وچ اضافہ فرمائے، بہت ساریاں برکتاں نال نواز. بسم اللہ آباد رہی آباد. بسم اللہ خیر مبارک. تواڈی عیدی میں گولڑوی صاحب نو پہنچا دیتی سی اور تواڈی طرفوں دعا واسطے بھی نواز کر دیتا سی. آباد رہی. توجہ ہے ساریاں. غزوہ کہندے نے اہل سیر دے اقوال دی روشنی وچ او لشکر فوج جدے وچ بطور کمانڈر آمنہ دے لال آپ موجود ہوں، لیکن عرف عام وچ
لشکر نو نہیں بلکہ جنگ نو کہہ دیتا جاندہ ہے، جدے وچ مصطفیٰ کریم علیہ السلام نے بنفس نفیس اپنی ظاہری حیات طیبہ دی اندر شرکت فرمائی ہوئے۔ حنین ایک مقام دا نام ہے، گوگل دی سرچ دے مطابق مکہ مشرفہ تو تقریباً 23.25 کلومیٹر دے فاصلے تے شہر آباد ہے۔ وادی حنین وچ چونکہ حضور دے مد مقابل قبیلیاں نے پڑاؤ کیتا سی اور اسی مقام تے جنگ ہوئی، اس واسطے انہوں غزوہ حنین یا جنگ حنین کیا جاندہ ہے۔ غزوہ حوازن یا غزوہ بنی حوازن بھی اسی جنگ دا نام ہے۔ وجہ کہ حضور دے مد مقابل جڑے قبائل آئے کفار دے مشرکین دے بت پرستان دے، انہاں کافر قبیلیاں وچوں سب تو بڑا قبیلہ بنو حوازن سی اور انہاں نے باقیاں نو پڑکایا تے اکسایا سی۔ انہاں نال جنگ ہوئی، اس واسطے قبیلہ حوازن بنی حوازن دے نال جنگ ہون دی وجہ تو انہوں غزوہ بنی حوازن یا غزوہ حوازن بھی کیا جاندہ ہے۔ غزوہ اوتاس بھی اسی دا نام ہے، اوتاس ایک مقام دا نام ہے۔ حنین چو بندے دوڑ کے پناہ لین واسطے اوتاس چ چلے گئے، چونکہ وہ ہن اوتاس وچ موجود سن، مقامی اوتاس تے حضور دا لشکر پہنچ کے انہاں دے نال لڑیا، اس واسطے جنگ دے اس حصے نو جنگ اوتاس کیا جاندہ ہے۔ اور غزوہ طائف بھی اسی سلسلے دی ایک کڑی ہے، اگے جا کے وضاحت آ جائے گی۔ توجہ ہوئے ساریاں دی تے گل اگلی شروع کریے۔ یہ وہ جنگ قبلہ جس جنگ وچ اللہ پاک جل شانہ نے اپنے فرشتیاں نو امداد واسطے بھیجیا، اور یہی وہ جنگ ہے جدے وچ مسلماناں دے قدم پہلے ڈگمگا گئے، لڑکھڑا گئے، پھر اللہ دی مدد تے نصرت شامل حال ہوئی۔ اللہ پاک نے اپنے حبیب دے غلاماں نو نصرت نال ہمکنار کر کے کافراں تے فتح یاب فرمایا۔ اللہ دے پیارے کلام نے تصویر کشی کی تھی، منظر کشی فرمائی۔ 10واں پارہ سورۃ التوبہ، سورہ توبہ دی آیت نمبر 25، 26 اور 27 پڑھ کے سناون لگا، کلیجے چ ٹھنڈ پاون لگا، سینہ مدینہ بناون لگا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، لَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ فِي مَوَاطِنَ كَثِيرَةٍ وَيَوْمَ حُنَيْنٍ إِذْ أَعْجَبَتْكُمْ كَثْرَتُكُمْ فَلَمْ تُغْنِ عَنْكُمْ شَيْئًا وَضَاقَتْ عَلَيْكُمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ ثُمَّ وَلَّيْتُمْ مُدْبِرِينَ۔ فرماندہ ہے تحقیق نصرہ انہیں مدد کی تھی، نصرن وچوں اشتقاق کے سیگائے واحد مذکر غائب دا آباد رہیے، کم جمع مذکر حاضر دی ضمیر، اللہ اسم جلالت شریف فائل۔ اللہ فرماندہ ہے پیارے حبیب دے پیارے غلاموں، تحقیق اللہ نے تواڈی مدد فرمائی، فی مواطن کثیرتن، مواطن لفظ موطن دی جمع موطن توانل، موطن اے وطن تسی لکھ دیو، وطن دا معنی کی ہوندا ہے ملک، کنٹری، رہن دی جگہ، آباد رہو پتر، وسن دی جگہ۔ موطن دا معنی وسن دی جگہ، اور میدان جنگ نو بھی موطن کہہ دیتا جاندا ہے۔ اللہ فرماندا ہے کئی میدان جنگ ایسے سجے میرے حبیب دیاں زلفاں دیو کہہ دیو جنہاں وچ اللہ نے تواڈی امداد فرمائی۔ وَيَوْمَ حُنَيْنٍ، اور اسپیشلی یوم حنین، وَهُوَ عَاطِفَہ اذکروا پوشیدہ دے وچ، اسی واسطے یوم حنین لفظ جڑے نے حالت نصب وچ آ رہے نے، مفعول بہ دی صورت وچ۔ اللہ فرماندا ہے یاد کرو، چیتا کرو یوم حنین نو، جدوں اللہ پاک نے تواڈی امداد فرمائی سی۔ اذ اعجبتکم کثرتکم، جدوں تسی وڈی گل کر بیٹھے اپنی کثرت تعداد نو بنیاد بنا کے، چونکہ 12,000 دا لشکر سی۔ ایک نوجوان نواں کلمہ پڑھ کے مسلمان ہونے والا انصاری صحابی بولیا، انہیں کہا لن تغلب اليوم
القوم من قلت آج تے ٹینشن ہی کوئی نہیں کہ اسی تھوڑے ہیں تے سانو لے دے جان کے کافر آج تے 12,000 فوجی نے آج تے مکو ٹھپ دیاں گے رسول کائنات نو گل چنگی نہ لگی تے جڑی گل رسول نو چنگی نہیں لگدی اور رب غفور نو بھی چنگی نہیں لگدی چنانچہ صحابہ کرام دا امتحان شروع ہو گیا اللہ اکبر اللہ پاک ارشاد فرماندہ یاد کرو نہ او ویلے ضاقت علیکم الارض بما رحبت تہاڈا امتحان شروع ہو گیا باوصف باوجود کہ زمین بڑی کھلی ہے مگر تہاڈے تے تنگ ہو گئی اللہ فرماندہ ثم ولیتم مدبرین پیٹھ دے کہ تسی واپس مڑ گئے میرے لفظاں دا کیئر میرے لفظاں دی احتیاط ویکھیو چیک کریو ذرا کیونکہ جنہ دے بارے گل کر رہے ہیں وہ مصطفیٰ پاک دے صحابہ نے نا غلطی اسی بھی کرنے ہیں غلطیاں او بھی مگر اونا دیاں غلطیاں قبلہ او ساڑے جیسیاں غلطیاں نہیں اونا دیاں غلطیاں اجتہادی غلطیاں ہندیاں نے اللہ اکبر اونا دیاں اجتہادی خطامہ وچ ایمان والیاں دیاں موجاں لگ دیاں نے قانون بدل دینے اللہ دیاں رحمتاں ایمان والیاں دے حصیاں وچ جاؤں دیاں نے دیکھو اسی آدم دے تیاں پتراں اسی بھی بھولنے ہیں تے ساڑے بابا جی کلوں میں اجتہادی خطا ہوئی اسی بھولنے ہیں تے کام خراب کر بینے ہیں ساڑا بابا آدم تے اممہ حوا اونا نے خطائی اجتہادی کی تھی تے تیاں پتران دیاں موجاں لگ گئیاں میں قربان جامع حضور مصطفیٰ کریم علیہ تحییت و تسلیم نو مخاطب کر کے اللہ فرماندے پیارے حبیب پچھو نہ انہ لوگانو ثم انزل اللہ سکینتہ علی رسولی وعلی المؤمنین وانزل جنودا لم تروها وعذب الذین کفروا وذالک جزاء الکافرین اللہ فرماندہ یاد کرو نہ ویلو جدو اللہ پاک نے اپنی سکینت سکینہ تسکین تے سکون نازل کیتا علی رسولہ اپنے رسول تے علی المؤمنین صاحبان ایمان تے وانزل جنودا اللہ فرماندہ ہے دوڑے رب نے لشکر بھیجے لم تدوہا جنہ لشکرانو تسی ویخ نہیں سو سکدے میں قربان جاواں جدو مالک بن عوف نے کمانڈر ان چیف کفار و مشرکین دے لشکر دے سردار نے بھیجے نا جاسوس جاؤ مصطفیٰ کریم دے لشکران دی تیاری ویخ کے آؤ انہاں نے آکے دسی آگن لگا ہائے اسی مر جائیے نہ جائے انہاں دے مقابلے وچ کیونکہ اسی ویخ کے آئے انہاں دا لشکر تے پچھے وے پر کچھ نوری مکھڑیاں والے نوری جسم والے نور دیاں پگاں بن کے نور دیاں سواریاں تے انہاں دے اگے اگے نے انہاں دا مقابلہ ممکن ہی نہیں میں قربان جاواں اللہ فرماندے یاد کرو ویلو جدوں اسی اپنے نوری فرشتیاں نو بھیجیا سی جنہاں نو تسی نہیں ویکھ سکدے مگر جنہاں دے دلاں نو اللہ پاک نے ہیبت طاری کرن واسطے بھیجے سن انہاں نو نظر آئے قبلہ کافراں تے مشرکاں نو نظر آئی مصطفیٰ دی فوج خاکی فوج بھی نظر آئی نوری فوج بھی نظر آئی اللہ فرماندہ ہے کافران دی سزا سی کافران دی سزا اسی طرح دی ہوندی ہے ثم یتوب اللہ من بعد ذلک علی من یشاء واللہ غفور الرحیم اللہ فرماندہ جنہوں اللہ نے چاہیا وہ دی توبہ قبول کر لی وہ دی رحمت نے رجوع فرما لیا معاف کر دیتا اللہ معافیاں دین والے اللہ مغفرتاں فرمان والے جڑا 24 گھنٹے بندہ گھچ کردہ رہندے جی صحابی نے آوی غلطی کی تھی انہیں آوی غلطی کی تھی انہیں آوی غلطی کی تھی میں آنکھیں چک پا کے علی دا پوترا وہاں ایک سوال کرنا چاہنا بس اینی گل دس جے ہون او دور ہوئے جس طرح دا او دور سی اور تیری
تیری تے اللہ دی قسم دھوڑ بھی نہ لبدی مصطفیٰ دے غلاماں نے اپنے پیراں تے کھلو کے پرچے کھا دے مصطفیٰ دی عزت دی حفاظت کر دیاں تلواراں کھا دیاں انہاں نے تیر کھا دے او تو لڈو کھا کے محمد دا کلمہ پڑھیا انہاں نے پرچے کھا کے سرکار دی ختم نبوت دے نعرے مار دیتے انہاں دا مقابلہ کیویں ہو سکدا ہے جنہاں نے ایک کوئی گل کیتی تیرے تو اج اسی اپنی جند ویوار دیواں گے کبو تیرے تو اج اسی اپنی جند ویوار دیواں گے آباد رہو اللہ اللہ حیاتیاں فرمائے تیرے تو اج اسی اپنی جند ویوار دیواں گے پتر کبو نہ زبان کھولو اللہ رحمت دے دروازے کھولے گا تیرے تو اج اسی اپنی جند ویوار آباد رہو تیرے تو اج اسی اپنی جند ویوار دیواں گے قسم رب دی تیرے دشمن نو جانا مار دیواں گے لبیک لبیک الجہاد الجہاد لبیک لبیک پیپسیاں تے کوکا کولا تسی رج رج کے پیتیاں نے مولویاں دیاں تے پیراں فقیراں دیاں گلاں منیاں نہیں چلو ہن وی توبہ کرو اسی اسرائیل نو فائدہ نہیں پہنچاواں گے اسی گھر تخمے بلنگا والی شکنوی پی لواں گے اسی لعنت بھیجنے ہیں اسرائیل تے او دی پروڈکٹس تے ہاتھ چوک کے نعرے دا جواب دیو لبیک لبیک الجہاد الجہاد لبیک لبیک تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت قسم رب دی تیرے دشمن نو جانا مار دیواں گے قسم رب دی تیرے دشمن نو وفا مانو جتاواں گے اسی دے کے لہو اپنا وفا مانو جتاواں گے اسی دے کے لہو اپنا تیری خاطر اسی ساواں دی بازی ہار دیواں گے لبیک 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 تاجدار ختم نبوت میں قربان جاواں وقت تھوڑا تے گلاں میرے کل بہتیاں مصطفیٰ پاک علیہ السلام نے جدوں مکہ فتح کیتا انا فتحنا لک فتحا مبینا جدوں اللہ پاک نے فتح مبین میرے آقا کریم علیہ السلام نو عطا فرمائی قبلہ 2000 تو اتے لوکاں نے میرے آقا دا کلمہ پڑھ لیا 10,000 فوج دا لشکر فوج تے لشکر 10,000 سپاہیاں دا صحابیاں دا میرے آقا پچھوں لے کے آئے سن ایتھے مکے والیاں نے کئی بندیاں نے حضور نو پہلے ہی سچا نبی مان لیا سی مگر قریش تے خوف تو چپ رہے ہن جدوں میرے آقا نے جھنڈا لہرا دیتا خانہ کعبہ دی چھت تے انہاں نے حضور دا کلمہ پڑھ لیا تے کئیاں نے پتہ کیوں حضور دا کلمہ پڑھ لیا وہ ایک دوجے نو کہندے نے ویکھو نا محمد دی ختم نبوت دا جھنڈا خانہ کعبہ تے لہرا رہا ہے تے ساڈا ایمان ہے وے
بیت اللہ اتے اللہ کسے جھوٹے نو قبضہ نہیں دے سکدا جھوٹا قبضہ نہیں کر سکدا لہذا سچے نبی نے لوکاں نے گروہ در گروہ آکے فوج در فوج آکے میرے آقا کریم دا کلمہ پڑھ لیا ادھروں قبلہ مکہ شریف دے رورل ایریاز وچ دو قبیلے بڑے بڑے جنگجو پہلوانا شاہ سواراں دے قبیلے آباد نے ایک دانا بنو حوازن دوجے دانا بنو ثقیف وہ دوویں آکڑ گئے انہاں نے آکھیا اسی تے کلمہ نہیں پڑھنا اگو پتہ کہ وڈا بول نہ بولیا کرو وڈا بول نہ بولیا کرو اللہ اکبر بڑے بڑے تارو ڈگ جاندے نے جڑے کہندے نے جی اسی 1.5 گھنٹے ج لاہور پہنچا دیاں گے شیخو پورے ٹھوک کے مڑ کے بیٹھے ہوندے نے 72 نال دیاں دیاں بھی جاناں دا نقصان کر دیندے نے آپ بھی مردے نے کئیاں دے کراں چ پھوڑیاں وچھا دیندے نے اے ویکھ لو اے موٹر سائیکلاں نو جہاز سمجھ کے قبلہ اڑا رہے نے ساڈے منڈے میں ہن وی سمندری تو تقریر کر کے آیا میں مزمل شاہ صاحب نو آکھیا 10 منٹ جمعے تو لیٹ ہو گیا تے خیر ہے مگر جہاز تے جڑے ہیلی کاپٹراں تے آ رہے نے F-16 تے آ رہے انہاں کولوں آپے ہی بچنا ہی انہاں کولوں نہیں اے آپ بھی مردے نے ماپیاں دی زندگی بھی تباہ کر دے نے بیوی بچیاں دی قسمت بھی خراب کر دے نے 5 بندے قبلہ قمر زمان صاحب کو توک بن دے CD 70 دے 5 بندے لدی پھر دے نے تے اگوں گڈی نو میاں صاحب کٹ مار کے نا انج کر کے گھور کے ویکھ دے نے پھر کہ گڈی پیچھے کر تیری 35 لاکھ دی گڈی کھلوتی رہے میرا 60,000 والا وچوں ہی لگ جاوے میں قربان جاواں میری پاکستانی قوم میں جوک نہیں سنا رہا میں لطیفہ نہیں سنا رہا قوم آکڑ نل نہیں بن دیا قوم اجز تے انکساری نل بن دیا نے بنو ثقیف دے چودھریاں نے وڈا بول دیتا کہن لگے محمد دا پالا ہجے اناڑی بندیاں نل پی آئے مکے دے بندیاں نو جنگ کرنی ہی نہیں آئی ساڑھے مقابلے چاہے اسی تیرے تارے وکھا دیاں گے اللہ نو انہاں دے وڈے بول پسند نہیں آئے او خالق کائنات نا تکبر استکبار انہوں چنگا نہیں لگدا میری پیدا کیتی ہوئی مخلوق زمین تے آکڑ کے چلے 5ویں پارے دی سورہ نساء دی آیت نمبر 36 وچوں دا اعلان ہے وے ان اللہ لا یحب من کان مختالا لبیک لبیک سب دی آواز آوے لبیک لبیک جڑا اللہ دا پیدا کیتا ہویا رزق کھا رہا ہے اللہ واسطے بولے گا لبیک لبیک پترو آکڑاں اللہ نو پسند نہیں نیبوان دا بوٹا پتر ایڈا گھندا ہے تو کنے پھل نو لگ رہے نے آج کل نیبوان دے بوٹے گھران چ گملیاں چ لوکاں نے لائے نے تے سفیدہ کڈا ہوندا ہے آکڑ کے کھلوتا ہوندا ہے مگر پھل ایک نہیں چھاں پورا کو جنی چڑی دے پر جنی آکڑ کھانا نو اللہ میں ایوے صرف سمجھان واسطے بزرگ مثالاں دے نے ورنہ سفیدہ اللہ دا پیدا کیتا ہویا ہے وہ آکڑ کے نہیں کھلوتا اللہ دی عطا نل اللہ دی اجازت نل کھلوتا ہے سمجھان واسطے بندے کہندے نے نیویں رخ نو پھل لگ دے نے جڑے دوسریاں دا بھلا کر دے نے اجتے انکساری نل چکے زندگی گزار دے نے اللہ انہاں نو نیویاں نہیں ہون دیندا میں نثار جاواں انہاں دا بڑا بول میرے رب نو چنگا نہ لگا اللہ اکبر ادھروں انہاں نے بنو ثقیف والیاں نے بنو حوازن والیاں نے اسلحہ اکٹھا کرنا شروع کر دیتا ارد گرد دے علاقہ جات وچ اعلان کر دیتا اسی محمد دے مقابلے چ چلے ہاں جیڑا چاہندا ہے ساڈے نال رل کے اپنے بزرگاں دا بدلہ لینا آ جاؤ قبلہ کئی قبیلے رل گئے انہاں نے بنو سعد بن بکر نو بھی نال ملا لیا اے اوہی قبیلہ ہے جدی وادی وچ آمنہ دا جن اما حلیمہ دیاں بکریاں چار دارے
دیکھ لو اما حلیمہ سعدیہ دے نام تے مسکران دے ہو اللہ زندگی دے وے عید کی میں پوری 1.5 گھنٹے دی تقریر صرف اما حلیمہ سعدیہ تے کرنی ہے میں نے پتہ ہے تسی بہت محبت کر دے ہو حلیمہ سعدیہ پاک دی شان بیان کرانگے اللہ زندگی رکھے اگلی گل کرو ثقیف والے حوازن والے سعد بن بکر والے دیگر کچھ قبیلے قبائل اکٹھے ہو گئے انہوں نے اسلحہ اکٹھا کر لیا ایون کہ اپنے بیوی بچیاں نو مال ڈنگر بھی دھور ڈنگر نال لے آئے تے ہنین وچ کٹھے ہو گئے بیوی بچیاں نو پتہ نال کیوں لے آندا پچھلی ٹینشن مک جائے کہ فوجیاں نو پیچھے تانگ نہ رہے کہ میری بیوی بھوکی ہوئے گی بھی میرے بچیاں نے کی کھادا ہوئے گا یعنی یا مرنا ہے یا مار دینا ہے کٹھے ہو کے آگئے سعد بن بکر قبیلے دا ایک بندہ سی بڑھا 130 سال عمر سی ایدہ نام سی درید بن سمہ 130 سال عمر اکھاں تو نبینہ سی لیکن پھر بھی وہ بندے چک کے انہوں نال لے آئے کتےڑے چک کے لطیف صاحب نال لے آئے کہ بابا کوئی تے مشورہ دے بے گا بابا کوئی تے مشورہ دے بے گا ایک ساڑی قوم میں قبلہ ڈاکٹر قدیر ورگیاں نو رول رول کے مار دیں دی ہائے پھر کہندے نے حالات نہیں ٹھیک ہندے کیویں ٹھیک ہوئے حالات کیویں ٹھیک ہون قبلہ موسنہ نو رول رول کے مار دیں دی ہو نچن گانا لیا نو ایوارڈ دیں دے ہو پھر کہندے ہو کرم نہیں ہوندہ اللہ دا میرے دوستو درید بن سمہ آگیا اس باپے نو چکے لے آندہ مشورے دین واسطے تے انہاں نے اپنا سردار مختص کیتا صدقے جامع مالک بن عوف 30 سال دا جوان منڈا ادیاں بازوان دیاں مچھلیاں تڑپ دیاں ویخ کے بندے ٹھنڈے ساہ پر دینے فنون جنگ تو واقف بڑے بڑے شاہ سوارانو چاروں شانے چت لٹا دین والا پچھاڑ دین والا بڑا تجربہ کار جوان 3 سالاں دا کڑیل جوان رانا آخر آگے پھر میرے آقا دا صحابی بنے آئے میں جلد ہی وضاحت کرانگا انشاءاللہ مالک بن عوف نے اپنی فوج اکٹھی کی تھی ہنین وچ لے آندی قبیلے دیاں لوکاں نو سمجھایا کہ باقی قبیلے آندے لوکاں دی بھی عزت کرنی جی رل مل کے جنگ لڑن واسطے جانے کیونکہ انہاں دا دشمن ساڈا دشمن ایک ہے انہیں آکھیا ادھی فوج نے ہنین دی وادی وچ استقبال کرنا ہے انہاں دی فوج دا جدوں پسپا ہو گئی ساڈی فوج محمد غلام صلی اللہ علیہ وآلہ وسلم مال غنیمت لٹن لگ پہ مگن ہو گئے پھر تسی چپکے نل پہاڑاں دے پچھوں دی بقیات دی فوج نے حملہ کرنا ہے انہاں دے قدم اکھڑ جان گے انہاں دا سا نل سار ہلن نہیں دینا انہاں نو مار مار کے پجا دینا اے انہاں نے پلاننگ کر لئی ادھروں مصطفیٰ پاک علیہ السلام نے اپنا ایک جاسوس صحابی بھیجی عبداللہ بن ابی حضرت رضی اللہ عنہ فرمایا اطلاع ملی ہے کہ قبائل ساڑھے خلاف مہم کر رہے نے سازش کر رہے نے اونا دیاں تیاریاں اونا دے لشکر دی خبر لے کے آؤ حضرت ابن ابی حضرت پہنچے پہاڑ تو چاتی ماری تھلے اونٹ بکریاں عورتاں بچے سپاہی پریڈاں پہ کر دینے اسلحہ صدہ پہ کر دینے حضرت جناب عبداللہ بن ابی حضرت واپس آئے حضور نو دسیا سرکار ہوتے عورتاں دیاں لینا بچیاں دیاں لینا سپاہی اسلحہ صدہ کر رہے نے تے اپنی مہم جوئی واسطے تیار ہو رہے نے حضور انہاں کل جدید اسلحہ انہاں کل غلے دے ٹیر گل بڑی سوادی ہے پتر منہ جو پانی آ جائے گا انہاں کل غلے دے ٹیر آقا جی کھجوراں دے ٹھیر انہاں کل وڈیاں وڈیاں گوشت والیاں اونٹنیاں دودھ والیاں اونٹنیاں انہاں کل سونے سونے گھوڑے مصطفیٰ پاک نے فرمایا اتھے رک جاؤ فرمایا صحابہ سنی جے ابن ابی حضرت دی گل سمجھے ہو آقا جی سمجھا رہے ہو سرکار کائنات نے زلف لہرا کے مسکرا کے فرمایا دل کا غنیمت المسلمین غدن انشاءاللہ جتنے گلے دے ٹھیر میرا صحابی دس رہی ہے سونے سونے کوڑے سونیاں اونٹنیاں یہ سارا مال اللہ نے چاہیا تے کل مسلمانہ واسطے مال غنیمت ہو جائے گا
کے جائیے میرے آقا کریم غیب دان رسول بن کے آئے نے باعطائے خدا اللہ اکبر میرے نبی نے لشکر تیار کرنا شروع کر دیتا ایک چنڈا حضرت سرکار عمر بن خطاب نو پکڑایا ایک چنڈا سعد بن ابی وقاص نو پکڑایا تے تیجا چنڈا پتہ کینوں دتا شاہ مردان شیر یزداں قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار میرے آقا نے اور بھی صحابیاں نو جھنڈے مرحمت فرمائے تیاریاں کر لیاں گئیاں 12,000 دا لشکر تیار ہو گیا معاذ بن جبل نو میرے آقا نے مکہ شہر دے اندر اپنا نائب تے خلیفہ قرار دیتا ہن میرے نبی نے فرمایا ساڈے کول ہتھیار تھوڑے نے آقا جی کی کریے صفوان بن امیہ نامی ایک کافر سی نے جو کلمہ نہیں پڑھیا بعد پڑھیا نبی پاک نے انہوں پناہ دیتے سی سرکار نے انہوں جا کے فرمایا قبلہ موطا امام مالک وچ لکھیا ہے فرمایا سانو کچھ زرہاں چاہی دیاں نے انہیں آکھیا میرے کل 100 بڑیاں نویاں قسم دیاں زرہاں نے جدید دور دیاں بنائیاں ہوئیاں سرکار نے فرمایا سانو دے حجے کافر سی صفوان انہیں اگوں سوال کیتا کہنے لگا اے محمد علیہ السلام اتو ان او کر ہیں اے زرہاں میری مرضی نل منگ رہے ہو یا کعبے تے تاڑا قبضہ ہو چکے ہو مکے تے تسی قابض ہو چکے ہو اپنی اس عہدے دا فائدہ اٹھا کے غصب کرنا جاندے ہو میرے نبی نے مسکرا کے فرمایا استغفر اللہ میں اللہ دا رسول ہاں رسول دوجیاں دا حق نہیں کھاندے اسی تیرا مال غصب نہیں کرنا بلکہ تیرے کلوں ادھار لینے مال غنیمت دے طور تے اللہ دے وے تے معاملہ میٹر سیکنڈ معاملہ دوسرا ہے چونکہ اسی تینوں پناہ دیتی ہے اسی تیرے نل امن امان دا وعدہ کر لیا ہے لہذا تیرا مال ساڑے واسطے غنیمت نہیں ہو سکتا اسی تیرے کلوں ادھار لینیاں نہیں زرہاں واپس آگے انشاءاللہ تینوں انجائی سگمیاں دے دیواں گے انہیں 100 زرہاں دے دیتیاں اچھا قبلہ ایتھے گل مکائیے جلدی جلدی پھر گل اگے کھڑیے یہ میں نے پھر یاد نہ بھول جائے جدوں سرکار دا لشکر واپس آیا نا تو سرکار نے فرمایا بھی جوانوں صفوان کلوں 100 زرہاں لوہے دے لباس لے کے گئے سن جنگی لباس انہوں واپس کرو صحابہ نے گنیاں تے وچوں 3-4 گھٹ گواچ گئیاں ہوتے انہیں ایڈی سخت جنگ کیڑا پتہ لگ دے سرکار کائنات نے صفوان نو فرمایا جواناں تیریاں زرہاں ساڈے منڈیاں کلوں ہو گئیاں نے گم جے تو آنکھیں تے زرہاں نویاں بنوا دائیے تو آنکھیں تے قیمت دے دائیے ہاتھ بن کے کہنڈے میں توڑا کلمہ نہیں پڑھیا لیکن توڑا اخلاق ویکھ کے میں اسلام نومی پسندیدگی دی اکھنل ویکھ لے آئے اسلام دے آن والے نومی پسندیدگی دی نگاہ نل ویکھ لے آئے انہیں کلمہ حضور دبا دچ پڑیا اللہ اکبر نعرہ مار دا ہویا لشکر نکلیا 12,000 دا لشکر ہنین دا رخ کیتا میرے پتر جہاد ظلم دا نام نہیں جہاد فساد دا نام نہیں انہوں دیکھو فلسطینی بچیاں نو زبا کیتا جا رہی ہے انہوں دے کرانو کھنڈر بنایا جا رہی ہے حجے بھی مسلمان کہے جی امن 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 پھر بزدلی یہ امن دی خواہش نہیں قبلہ اسلام تبلیغ کر دے کہ اپنے ملک وچ سائی روے اے سکھ نہیں رہندے لاری اڈے دے کول قبلہ دبا کھاندے نہیں انہاں دے سکھ کدی کسے مسلمان نے کسے دے گھر نو اگ نہیں لائی کسے نو کچھ نہیں کیا ہندو ایتھے رہندے نے ساڈے سونے پاکستان اندر عیسائی ایتھے ساڈے گھراں دے قریب کئی گھر نے عیسائیاں دے کدی کسے نے وال بھی ونگا نہیں کیتا مگر ساڈے نبی تے کوئی پھونکے ساڈے دین اسلام دی کوئی توہین کرے ساڈے پیارے قرآن دی کوئی توہین کرے اللہ دی قسمیں اسی تون کے رکھ دیاں گے کیونکہ ساڑھے نزدیک جہاد فساد نہیں اینٹی فساد کی ہندہ جہاد میں لکھی ہے نہ جب تلک پر سکون ہو عالم خدا گواہ ہے جہاد ہوگا نہ جب تلک پر عمل ہو عالم خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے جہاد ہوگا خدا
خدا گواہ ہے جب میں ایتھے ہی پڑھن لگ پوا نا خدا گواہ ہے میلاد ہو تے سنیاں نے سترے دی جناب آہا میلاد دی گل آ گئی اللہ دی قسم ہے جس سونے محمد دا میلاد منانے ہیں نا جہاد بھی وہ دسی ہوئی گل ہے ہاں خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے نہ جب تلک پر عمل ہوالو خدا گواہ ہے جہاد ہوگا زمین پہ جب تک رہیں گے ظالم خدا گواہ ہے جہاد ہوگا لبیک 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 تاجدار ختم نبوت خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے ذہن سے جب تک ذہن سے گندہ مواد نکلے نہ دل سے جب تک فساد نکلے عزم قسم سے ہے یہ مصمم خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے جہاد ہوگا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اے پتر تو جڑا گلے چ پایا ہے فلسطین دا جھنڈا ہے نا کھلو کے ایک باری پھر نعرہ لانا یار ساڈے نال تاجدار ختم نبوت لا نعرہ جہو جہاں ہوندا ہے ساڈا مرید ہے بھئی جہو جہاں نعرہ لاوے قبول کر کے جواب دے ویو تے دوویں باواں کھڑیاں کر کے جواب دے ویو شرمندہ نہ کریو او نہ ہوے چھٹی کرا دیو دی لا بھی پتر لا الجہاد الجہاد جہاد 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 کئی بندے کہتے ہیں فلسطین دا جھنڈا گلے چ پان نال کی ہو جائے گا تو تے وہ بھی نہیں پا سکیا کئی بندے کوک نہ خریداں گے تے کی ہو جائے گا او تو تے کملیا یہ بھی نہیں کر سکیا کم از کم اتنا ہی حصہ پا دیندا اتنا ہی حصہ پا دیندا کہ روح افزا پی لواں گے بھئی کوکا کولا نو خدا حافظ کہاں گے زہر ہی ہے نا یار زہر ہی پینا ہے کہ اپنے ملک دا بنیا ہویا پی لو کوئی اب گور میں پی لو کئی بوتلاں نے اور زہر ہی بوتل نو میں زہر کرنا کہ میں کوئی غلط نہیں کہندا بوتل پیوی آوو بوتل پیوی آوو صحت خراب کری آوو تے ڈاکٹر نال رابطہ رکھو پھر بلکہ فیملی ڈاکٹر ایک بنا لو بوتل چھڈو بہت ہی دل کردا ہے کوئی مسامہ چو پسینہ نکلے آئے تے قبلہ دو تھو نیمبو کڈو بڑے کولے چ پا کے نا پانی تے وچ تھوڑی جی شکر پا کے چینی میں ریکمنڈ نہیں کردا شکر پا کے خالص شکر پا کے نیمبو نچوڑ کے پیو اللہ دی قسم سواد نہ آ جائے تے سانو پھڑ لیو ایک کوک شوک پیپسی پوپسی ہمیں دل نو سمجھان والی گل ہے کوئی لازم چیزاں نہیں یار چھڈو پرے خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے پتر آباد رہو جدوں تک تہاڈی آواز نہ آئی آلو میرا توتا جواب جے آپ ہی آج رومال میں بھی نہیں کرنی تقریر خدا گواہ ہے میں کوئی گلہ عید کھاں آیا بکرے تسی نہیں چھڑے ککڑیاں تسی نہیں چھڑیاں اسی تے وہی پورک باربی کیوں کھاتا جڑا اگلے جڑے روزیاں جو بھی کھاندے رہے ہیں سب کچھ کھا پی جاندے ہو پھر مولویاں تے بلیم کر دیندے جی حلوہ کھان والے نے جی کھیراں کھان والے نے قبلہ جڑا مشتاق سویٹ ہے اس سے جڑا حلوہ روز بندا ہے جا کے ویڈیو بنائیو ہاں 4-5 گھنٹے ناشتے چ کنے مولوی آوندے نے سارا آپے ہی کھا جاندے ہو بدنام مڑ کے سانو کردے رہندے ہو کہنا پتر خدا گواہ ہے
ملک صاحب تسی ہاس نہیں رہے لگتا ہے ناشتہ آج مشتاق سویٹ ہے اس سے کر کے آئے ہو خدا گواہ ہے جہاد ہوگا خدا اگر ہماری بہن کی عزت کریں گے پامال اہل ذلت اگر ہماری بہن کی عزتی کریں گے پامال اہل ذلت یہ کہہ گئی فوج ابن قاسم خدا گواہ ہے جہاد ہوگا لبیک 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 میرے تے کوئی احسان نہیں میری آنکھاں بند کے جڑا کہندہ ہے ظہیر شاہ تے احسان کرنا میں جمعہ پڑھنے واسطے آؤنا وہ بندہ نیوی پا لوے جڑا سمجھدا ہے اللہ نو راضی کرنا آؤں فلسطین والے ساڑھے مسلمان پہنا پرانے جڑا چاہندہ ہے مینوں کم از کم ہاتھ کھڑے کر کے احتجاج کرنا چاہیے کہ انہاں تے ظلم ہو رہے ہاتھ کھڑے کر کے جواب دے دے لبیک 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 تاجدار ختم نبوت خدا گواہ ہے جہاد میں قربان جاواں میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دا بہادر لشکر دلیراں دا لشکر جڑے سرکار واسطے جانا لے بھی سکدے نے جانا دے بھی سکدے نے بہادراں دا لشکر جنگ جواں دا لشکر کمینے دی کسے کمینے دی گل نہیں کر رہا کہ وہ کی کہندے میں تے رب دے قرآن دی گل کر رہا رب دے قرآن نے انہاں نو بہادر رکھیا انہاں نو دلے رکھیا انہاں نو قتال فی سبیل اللہ کرن والے ببر شیر رکھیا آج دیکھڑا ذاکر نے کسی نے دانیاں دی بوری بھیجی سی جناب ابو بکر تے جناب عمر نو اللہ دی قسمیں اپنی مرضی نال اللہ رسول واسطے علم جہاد لے کے میدانہ چ نکل دے رہے حضور دی حفاظت اسلام دی حفاظت کر دے رہے میں صدقے تے قربان جاواں مالک بن عوف بڑا بالغ نظر آدمی سی انہیں جڑی پلاننگ کیتی سی سیم ادھے تے عمل کیتا دا لشکر سامنے آیا وادی چ جدوں انٹری ہوئی لشکر اسلام دی انہاں نو مار گرایا انہاں نے سمجھیا بندے مک گئے ہن انہاں دا مال حاصل کر لو لیکن وہ جڑے چھپے ہوئے سن انہاں نے جتھا بنا کے حملہ کیتا اللہ اکبر مسلماناں دے پاؤں اکھڑ گئے بھگدڑ مچ گئی صدقے جاواں اور جڑے بندے کہندے نے جی دوڑ کے مکے آ گئے سن دوڑ کے مدینے چلے گئے سن دوڑنا کی ہوندا ہے پتر دنیا نہیں جان دی دوڑنا ہوندا ہے کانڈ وکھا کے نس جانا میدان وچوں قبلہ ادھر ادھر ہو جانا اپنی جان بچان واسطے انہوں دوڑنا نہیں کہندے میں نثار تے قربان جاواں باقی جڑا او ادھر ادھر ہوئے اس غلطی دی معافی انہاں نو اللہ نے دے دیتی ثم یتوب اللہ من بعد ذالک علی من یشاء واللہ غفور الرحیم میں قربان جاواں لیکن اے دوڑے نہیں میں کتاباں جو پڑھن لگا گپانی ماراں گا امام ابزار علیہ الرحمہ دی البحر الزخار جنہوں مسند البزار دے نام تو اہل علم لوگ جان دینے دیاں جلداں دی کتاب میری ذاتی لائبریری وچ چھپی ہوئی مکتبۃ العلوم والحکم بیروت مدینہ منورہ دی دیاں جلداں دی کتاب میرے کل میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 13 صفحہ نمبر 128 تے اے روایت موجود ہے اور امام نور الدین الہیثمی علیہ الرحمہ نے اسی کتاب تے ایک کتاب لکھی ہے جڑیاں صحاح ستہ تو زوائد احادیث سن روایات سن اکٹھیاں کر کے علیحدہ تو مستقلاً کتاب بنا دیتے نام رکھیا کشف الاستار ان زوائد البزار موسسۃ الرسالہ بیروت تو چھپی ہوئی 4 جلداں دی عربی زبان دی حدیث پاک دی کتاب جلد نمبر 2 صفحہ نمبر 346 تے روایت موجود ہے امام حیثمی دی ایک اور کتاب مجمع الزوائد و منبع الفوائد العلمیہ بیروت تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے 13 جلداں دی کتاب جلد نمبر 6 صفحہ نمبر 179 حدیث دا نمبر 10264
جنہوں سمجھ آئیے پتر بول دیو سبحان اللہ میں قربان تے نثار جاواں حضرت جناب انس فرماندے نے جدوں اسی وادی حنین ول جا رہے ساں ساڈے چوں ایک بندے نے قال غلام منا من الانصار لن نغلب اليوم من قلت ساڈے ایک نویں پیر بھرا نے مسلمان بھرا نے جڑا نواں نواں کلمہ پڑھ کے ساڈے وچ رلیا سی انصاری صحابی او دے منہ وچوں نکل گیا انہیں آکھیا اج تے ٹینشن والی تے گل ہی کوئی نہیں اسی تے بندے ہی بہت ہاں اسی تے اٹ نال اٹ بجا دیاں گے سانو اج مغلوب نہیں کیتا جا سکدا 12,000 لشکر نال لے کے آئے ہوں اللہ اکبر صحابہ دا امتحان اسی گل دی وجہ تو شروع ہو گیا حضرت انس فرماندے نے کننا فی وادن تحسن اسی جس وادی حنین وچ موجود ساں او دی زمین تھوڑی پولی سی جدوں اونٹ دوڑے گھوڑے دوڑے لوگ گتھم گتھا ہوئے جدوں شمشیراں دی آواز دی نغمگی فضاواں وچ پھیلی جدوں بھاجڑاں مچ گئیاں بھاری بھرکم جتیاں دے نال جدوں زمین تو مٹی اڑنی شروع ہوئی کوئی ادھر نو دوڑ رہا ہے کوئی ادھر نو دوڑ رہا ہے کہندے نے ہر پاسے گرد و غبار ہی گرد و غبار نظر آوندی ہے ابن کے وما من یبصر کفہ اے پیچھے مفتی کاشف صاحب بیٹھے نے ماشاءاللہ میں تے ویسے ہی نظر ماری کہ ساڈا کوئی چاہن والا بیٹھا ہے آپ تشریف فرماؤ اللہ عزتاں وچ اضافہ فرمائے اے میں عبارت صحیح پڑھ رہا نا کہندے نے میں جس وادی وچ اسی حاضر ساں اسی اندازہ لگایا کہ سانو اپنی تلی بھی نہیں ویکھ رہی کسے نو اتنی گرد و غبار اتنا کٹا اتنی تدل مٹی غبار اتنا اڑیا ہویا ہے ہن اگلی گل بڑی ہی دلچسپ گل ہے کہندے نے جدوں صحابہ کرام دے قدم اکھڑ گئے لوگ ادھر ادھر نو ہو گئے اسی حضور دے کول تدل ہی تدل بندے نو بندہ نظر نہیں آ رہا اذا شخص اقبالا ایک بندہ کٹے وچوں آوندا ہویا نظر آیا سرکار نے نعرہ مار کے فرمایا الیک من انت رک جاؤ جوانا تو کون ہے وہ کٹے چوں آواز آئی انا ابو بکر فداک ابی و امی یا رسول اللہ جدوں جان دے کے نبی دے یاراں نے یاری نبھائی تے چسا گئی یہ خدا نے بھی اونا تیدوما جہانا جو عزت ودھائی تے چسا گئی کسے میں تو پوچھے میرا عقیدہ پتر توڑا پیار میں نو یاد رہے گا اللہ توڑی عزتاں دی حفاظت فرمائے کسے میں تو پوچھے میرا عقیدہ صحابت بارے کوئی قصیدہ جواب بچ میں کلام خدا دی حکایت سنائی تے چسا گئی گرد و غبار وچوں آواز آئی سونیوں میں ابو بکر میری اماں بھی تواڈے تو صدقے میرا بابا بھی تواڈے تو صدقے لڈو کھا کے کلمے پڑھنے سوکے تلواراں دیاں بارشاں چ مصطفیٰ پاک دی عزت دے نعرے مارنے اوکے انس کہندے نے جدوں ابو بکر قریب آئے سر تو لگ کے پیراں تک خونو خون اسی قریب گئے سہارا دیتا فی بیدعو عشرات دربا اسی گرنے شروع کیتے بڑے بڑے زخم گرنے حضرت ابو بکر صدیق دے پیارے وجود تے اسلام دی خاطر اسلام دے سونے رسول دی خاطر تساں تو زیادہ چرکے بڑے بڑے پھٹ بڑے بڑے زخم لگے ہوئے نے کہندے نے نبی پاک نے پیار کی تھا ثم اذا شخص اقبل پھر گرد و غبار وچ انج لگا جے میں کوئی ہور آ رہا ہے
ہے وہ دے چہرے دی لالی دسی وہ دے جسم تے خون جمیا ہویا ہے اسی ویکھیا تے وہ بندہ قریب آیا مصطفیٰ پاک نے پوچھیا فرمایا الیک من تکھلو جا جوانا تو کون ہے اگم آواز آئی انا عمر بن الخطاب فداک ابی و امی یا رسول اللہ میں عمر بن خطاب کائنات دے والیاں توڑے تو میری ماں بھی صدقے میرا بابا بھی صدقے میرے آقا نے پیار کیتا کہندے نے صحابہ کہندے نے فیہی بدعو عشرتا ضربا اسی گنے 10 تو زیادہ پھٹ حضرت عمر دے وجود تے لگے ہوئے نے مصطفیٰ پاک نے تسلیاں دیتیاں ثم اذا شخص اقبالا اسی دیکھیا پھر گرد و غبار چکور ہے اولادیاں نظر آیا ایک حیات جی نظر آئی سرکار نے پوچھیا الیک من اندر رک جا جوانا آنا لیا تو کون ہے کٹے چوں آواز آئی انا عثمان بن عفان فدا کا ابی و امی لج پالو میری ماں بھی توڑے تو صدقے میرا بابا بھی توڑے تو صدقے میں توڑا دوہرا دماد توڑے دردہ گدا عثمان بن عفان میرے نبی دے قریب آئے کہندے نہیں اسی گننے شروع کیتے سب نلوں بہتے زخم حضرت عثمان نو آئے جنہ نو تو گالاں کڑنا ہے جنہ نو دنیا دا پکھا ثابت کرن لئی پٹھیاں سیدیاں ہسٹری دیاں روایتاں پیش کرنے جنہ دی سواد تے لطیفے بنا بنا کے لوکاں کلو مال ٹگنا ہے سنا ہے انہیں بھی زخم کھاتے نہیں اسلام واسطے پانی اسلام واسطے میرے نبی نے پیار کیتا ہن پتر سر اٹھائیو ابو بکر عمر عثمان تنے اسے ترتیب نہ لا رہے ہیں جو ترتیب سنیاں دے عقیدے دیئے ہن اگلے جملے تے پتہ نہیں کنے کنے میرے نال ساتھ دین واسطے ٹرنے تو کنے کنے قائد اعظم دی سنت ادا کرنی ہے میں صدقے جاما صحابی کے اندر ثم اذا شخص نقبالا تو دل وچ گرد و غبار وچ ایک سونا جیا وجود اور ٹردا ہویا ساڈے والا ہوندا نظر آیا حضور نے پوچھیا تو کون ہے اگوں جڑی آواز آئی ہوئے گی تانوں سب نوں پتہ ہے در ہے در ہے در ہے در جگ پامیں خفا ہووے چلو ہے درد گل کریے خوش سونا خدا ہووے چلو ہے درد ہے درد ہے درد ہے درد گل کریے ہے در ہے در ہے در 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 لوکاں نوں روزہ لگدا ہے ساڈی مسجد دے نمازیاں نوں عید لگ جاندی ہے ایتھے تک جوان بن کے ہاتھ کھڑے کر کے نعرہ سناؤ ہے در ہے در ہے در ہے در ہے در ایک روگ نال 5 من دا کٹا ٹھان والا بندہ اسی ہاتھ کھڑے کرا دیتے تسی میرے ورگے ماڑکو جے بندے بیٹھے تسی اجے بھی نواب بن کے بیٹھے ہو ہاتھ کھڑے کر کے ہے در ہے در ہے در ہے در ہے در ہے در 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 نعرہ تحقیق جنہوں نے سواد آیا وہ بندے بولن سبحان اللہ پہلے کون آئے حضرت ابو بکر پھر کون آئے حضرت عمر پھر حضرت عثمان پھر حضرت مولا علی شیر خدا رضی اللہ عنہم اجمعین تے حضرت علی شیر خدا آئے نا تو حضور نے پوچھا الیک من انت رک جا کون ہے تو جوانا عرض کیتا انا علی بن ابی طالب فدا کا ابی و امی یا رسول اللہ حضور تواڈے تو میری ماں بھی صدقے میرا باپ بھی صدقے میں علی ابن ابی طالب ہاں سرکار نے پیار کیتا قریب کیتا صحابی کہندے نے اسی
زخم گنے حضرت مولا علی شیر خدا دے وجود تے اللہ دے شیر دے پاک وجود تے بھی 10 تو زیادہ زخم سن میں تو انہوں سوال کرنا ہے زخم کادے واسطے کھادے سرکار واسطے کھادے انہاں دیاں نیکیاں دا بدلہ اے دے رہے ہو کہ کہندو جی دوڑ گئے جی نس گئے کتھے نس گئے ہو نہیں نسے نہیں ہوئے نسے ہوندے تے مدینے پہنچ جاندے دوڑے ہوندے تے مکے پہنچ جاندے تواڈے میرے ورگے ہوندے تے خدا دی قسم دڑکیاں ویکھن دے قابل ہوندیاں ایویں ود کے گلاں نہیں کری دیاں مفت تقریر کوئی مولوی تے ذاکر کرن نوں تیار نہیں سمیت میرے یار سمیت میرے تے گلاں انہاں نوں جنہاں نے خدا دی قسم اپنے خون نال اسلام دے پودیاں دی آبیاری کیتی سبحان اللہ فرماؤ نا اونچی آواز نال میں قربان جاواں دوسری روایت پڑھن لگا دوڑے نہیں میں قربان جاواں فطری تقاضے دے مطابق چند ثانیے چند گھڑیاں واسطے نہ دے قدم اکھڑ گئے مگر پھر بھی حضور دے نال کچھ ایسے بندے سن جڑے ایک انچ بھی نبی پاک نو چھڑ کے پرانی ہوئے ایک لمحے واسطے بھی گل کولوں نہیں کر کے جاواں گا مسند امام احمد بن حنبل الرسالۃ العالمیہ بیروت تو چھپی ہوئی 52 جلداں دی جدید محقق تے مخرج نسخہ ایک کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 23 صفحہ نمبر 274 حدیث مبارکہ نمبر 15027 تے راوی پتہ کون ہے حضرت جابر بن عبداللہ انصاری مفتی کاشف اتاری صاحب سلمہ الباری اے جڑے حضرت جابر بن عبداللہ انصاری نے نا اے او صحابی ہے صحابہ دے شکوے کرن والے بھی جنہ دا قصیدہ پڑھ دینے میری ذاتی لائبریری وچ ٹھیر لگے پینے شیعہ حضرات دیاں کتاباں دے دبکے نہیں ماردا میرا کوئی حق نہیں قبلہ چراغ سبیل بنن لگا مشعل راہ بنن لگا جدا دل کرے پیچھے پیچھے آ جائے ہدایت دی روشنی دین لگا میں قربان جاواں شیعہ حضرات دی مستند کتاب ریاض القدس رتا متا چنگ تو چھپی ہوئی ولی العصر ٹرسٹ دی زیر نگرانی 2 جلدہ دی کتاب جلد نمبر 2 صفحہ نمبر 795 ایدے نال ادارہ منہاج الصالحین ٹھوکر نیاز بیگ لاہور تو اہل تشیع دی مستند کتاب جدا نام صحاب رحمت اصل کتاب فارسی وچ اردو ٹرانسلیشن ایدے جڑی میرے کل موجود ہے دا نام سردار کربلا 2 جلدہ دی کتاب جلد نمبر 2 صفحہ نمبر 359 تے ایک گل لکھی ہوئی ہے تے گل بڑی مزیدار ہے کہندے نے جدو کربلا والیاں دا قافلہ یزید دے دربار وچوں حضرت امام حسین تے رفقائے کرام دے سرانو تھڑا مبارکاں دے نال دفن کرن واسطے کربلا وچ پہنچیا تے قریب ایک قبیلے نے آ کے ندیاں قبراں بنا دتیاں سن انہاں نے کفن دے کے جنازے پڑھ کے دفن کر دیتے سن کہندے نے جدوں اہل بیت دا قافلہ پہنچیا نا تے امام حسین دی قبر دی زیارت کرن لی ایک بندہ اپنے دوستانوں لے کے کھلوتا سی یہ بندہ سرکار دا صحابی حضرت جابر بن عبداللہ انصاری اور شیعہ حضرات دیاں کتاباں جو لکھے ہے حضرت امام حسین رضی اللہ عنہ علی جدی و علیہ السلام دی قبر پرنور دا پہلا ظاہر اے ہوئی صحابی ہے ان حضرت جابر بن عبداللہ انصاری نل او بھی عقیدت رکھ دینے اسی بھی عقیدت رکھنے گل اونا تے مقالے نے حوالہ پیش کر چکیاں حضرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ عنہ نقشہ پیش کر دینے کہندے نے جدو مسلمانہ دے قدم اکھڑ کے آباد رہو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے کہندے نے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا الیہ ایوہ الناس حلمو الیہ انا رسول اللہ انا محمد بن عبداللہ علیہ وآلہ وسلم آپ علیہ السلام نعرہ مار کے فرمان دے سن میرے والاو چھڑ کے نہ جاؤ فلا شیء کچھ نہیں ہندہ جڑے دن موتانی ہے آئی جانی ہے صحابی نقشہ کھچ کے گیندے اینج صحابہ واپس آئے جیمیں کو دودھ پلان والا جانور اپنے بچے نو دودھ پیندے بچے نو ویخ کے جذباتی ہو کے او دیوال نو دوڑ دائے نعرہ سن کے واپس آئے صحیح بخاری شریف
شریف دی حدیث نمبر 3042 حضرت برا بن عازب نو کسی نے پوچھیا اولی تسی نس گئے سی تہاڈا لشکر نس گیا سی اسلامی لشکر نس گیا سی جنگ حنین وچ آپ نے فرمایا ساڈے قدم ضرور لڑکھڑائے مگر اما رسول اللہ علیہ السلام لم یولی جتھے تک آقا کریم دا تعلق ہے نبی پاک علیہ السلام ایک انچ بھی ادھر ادھر نہیں ہوئے سرکار نے لوہے دا لباس پایا ہویا سی ہاتھ وچ تلوار سے تلواراں برس رہیوں سن نیزے تے تیراں دی بوچھار سے سرکار اگے ود رہے سن نعرہ مار کے کہہ رہے سن انا النبی لا کذب یہ دے جھوٹ نہیں میں اللہ دا نبی ہاں انا ابن عبد المطلب میں عبد المطلب دا شہزادہ او مسند احمد والی روایت وال حضرت جناب سیدنا جابر بن عبداللہ انصاری کہندے نے مصطفیٰ کریم علیہ السلام آباد رہی ہے اللہ رزق حلال وچ برکتاں دا نزول فرمائے صحت و تندرستی دے وے مرحبا اللہ دے فیصلے نہ ویکھو ویکھ کے شکر ادا کریا کرو اللہ پاک دا جس حال چ رکھے اسی خوش ہوں میں قربان جاواں حضرت جابر فرماندے نے نبی پاک علیہ السلام نو چھوڑ کے صحابہ دے قدم ڈگمگائے نہ جدوں ادھر ادھر لوگ بھوک لاہٹ دا شکار ہو کے کیونکہ سوچن سمجھن دی صلاحیت مفقود ہو جاندی ہے انہاں حالات وچ ادھر ادھر ہو گئے فرماندے نے فانطلق الناس الا ان مع رسول اللہ رہتا من المہاجرین والانصار واہل بیتہ غیر کثیر کہندے نے پاویں بہت زیادہ نہیں سن مگر پھر بھی کچھ لوگ ایسے سن جڑے سرکار کائنات تو دور نہیں ہوئے حضور دے نال کھلوتے رہے ساتھ دیتا پوچھیا گیا حضور کڑے کڑے بندے سن تے مسکرا کے کہندے نے ثبت معه ابو بکر و عمر ابو بکر تے عمر حضور نال ثابت قدم رہے تے ڈٹ کے کھلوتے رہے حضور دے جسم دی ڈھال بنے رہے کہندے نے با اہلی بیتی فی اہلی بیتی علی بن ابی طالب تے نبی پاک دے اہل بیت وچوں حضرت علی ڈٹ کے کھلوتے رہے حضرت عباس میرے نبی دے چچا ڈٹ کے کھلوتے رہے حضرت ابو سفیان بن حارث ایک ابو سفیان نے جناب امیر معاویہ اور ام حبیبہ رضی اللہ عنہما دے والد گرامی وہ بھی ابو سفیان ایمان لے آ چکے نے قبلہ لیکن اونا دی گل نہیں اے ابو سفیان بن حارث جیڑا ہے نا اے میرے نبی دے چاچے حارث دا پتر ہے چاچے تایاں دے پترانل پیار کریا کرو اے ویکھو نا جناب یونس صاحب منو آگے کہنے نے شاہ جی دعا منگیو میرے ماموں دا پتر چلا گیا سانو چھڑ کے اللہ دے حضور پیش ہو گیا اللہ بخششاں مغفرتاں فرمائے میں قربان جاواں نبی پاک دے چچا دے بیٹے جناب ابو سفیان بن حارث ربیہ بن حارث اور اہل بیت مصطفیٰ وچ حضور دی حدیث دے مطابق شامل ہونے والے اسامہ بن زید ام ایمن دا شہزادہ ایمن اور نبی پاک دے چچا عباس دا بیٹا فضل اے نہیں ڈگمگ ڈولے اے حضور دے نال نال رہے ہن میرے کریم نبی علیہ السلام نے دعا منگی ہاتھ اٹھائے الاکتفاء امام کلائی دی عربی کتاب صدقے جاواں العلمیہ بیروت تو چھپی ہوئی 2 جلداں دی کتاب عربی زبان دی جلد نمبر 1 صفحہ نمبر 523 حضور نے ہاتھ اٹھائے دعا منگی اللہم انی انشدک ما وعدتنی اللہم لا ينبغي لهم أن ينظروا علينا تو اپنے وعدے دے خلاف نہیں کر دا میں تینوں تیرے کیتے ہوئے وعدہ وعدے دی قسم دینا تینوں تیرا وعدہ یاد دلا کے کیونکہ تو بھولدا نہیں اپنا وعدہ مولا تیری رحمت دی توجہ ادھر نو کروانا تیرا وعدہ نصرت دا امداد دا مدد دا میرے مالک کا خیر فرما انہاں بے حیا مشرکاں نو ساڈے تے غالب نہ ہون دے
دیویں تے میرے آقا دی دعا آصف صاحب صدقے جاواں ایتھوں جدوں حضور دعا منگدے نے نا ہونٹاں نوں جفیاں پا کے لفظ جفی توڑ کے آسمان وال نو ٹردے بعد وچ نے قبولیت دے درجے تے پہلے پہنچ جاندے نے میں لکھیا ہے لفظ لفظ محبت دعا محمد دی ہاں ہے حرف حرف عنایت دعا محمد دی کبنا ہے حرف حرف عنایت دعا قبولیت تے دعاواں نو ناز ہوندے نے مگر ہے ناز اجابت دعا محمد دی ہاں ہے لفظ لفظ محبت دعا چھڑا لوے گی اساں پا پیانو دوزخ تو زہیر روز قیامت دعا صلی اللہ علیہ وسلم توجہ ہے ساریاں دی آباد رہی منٹ میرے کو لجے تقریباً 10 ایک پے نے آباد رہی ایک دو دعاواں کر لئیے اچھا جی اے محترم المقام چوہدری محمد علی صاحب نے تے اے سرگودہ ہوندے نے تے جناب محترم قمر الزمان صاحب ساڑھے جنہاں نے ڈبل ایم اے کیتا ہے میں اکثر کہنا ہونا چونکہ تو فوٹو نظر نہیں نا ہوندی بندیاں نو بھلیکھا لگ جاندے کیڑے قمر زمان دی گل کر رہے نے قمر زمان قاہرہ صاحب دی گل نہیں کر رہے سی ایناں دی گل کر رہے ہیں تے اے پڑھے لکھے لوگ نے ساڑھے نال محبت کردے نے اللہ دی رضا واسطے اے فرمائش کر رہے نے کہندے نے دوبارہ ایک بار یہ شعر پھر پڑھ دیو پڑھ دئیے تُس بھی ساتھ دے ہوگے کب وہ پھر ہے حرف حرف عنایت دعا محمد دی ہاں ہے لفظ لفظ محبت دعا دی چھڑا لوے گی اساں پا پیانو دوزخ تو چھڑا لوے گی اساں پا پیانو دوزخ تو زہیر روز قیامت دعا توجہ ہے ساریاں دی حضور دی دعا دا صدقہ اسی بھی دعا منگیے یا اللہ فلسطین دی خیر فرما مولا ساڑھے سونے دیس پاکستان دی خیر فرما ساڑھے ایک دوست نے رحیم یار خان نال تعلق ہے محترم المقام علامہ قاری محمد شکیل قادری صاحب سلمہ اللہ دی رضا واسطے محبت فرما دے نے انہاں دے والد صاحب بیمار نے اللہ پاک شفا یاب فرمائے اور ساڑھے پیارے مرید 79 اڈا نل تعلق رکھن والے فیصل آباد نل محترم المقام جناب حضرت علامہ قاری حافظ محمد وقاص علی قادری سلمہ انہاں دی والدہ ماجدہ سلمہ بیمار نے اللہ پاک شفاء کامل عاجل عطا فرمائے محمد عثمان قادری شاکوٹ والا ساڑھا مرید بچہ جڑا انٹرنیٹ تے ساڑھیاں تقریراں جڑیاں تسی سن دے ہو اے ساریاں او بچہ ساڑھے پیج وغیرہ وہی چلاؤں ہے تے اس بچے دی ہمشیرہ فوت ہو گئی سی آج دا چیلم سی انہیں میں
خصوصی طور تے فون کر کے کیا دعا کریو اللہ پاک خطبہ جمعہ دا صدقہ جمعہ المبارک دیاں انہا مبارک ساعتاں دا صدقہ اللہ پاک درجات بلند فرمائے نبی پاک علیہ السلام دا صدقہ اللہ سب مشکلات وچ گرے ہوئے لوکاں دیاں مشکل کشائیاں فرمائے اچھا جدوں نبی پاک علیہ السلام نے دعا مانگ دیتی دعا فوری قبول ہو گئی جنگ دا پاسا پلٹ گیا انہوں جڑے بندے اگے ود کے مسلمانہ تے حملے کر رہے سن جدوں مسلمانہ نے بھی چنڈے لہرا دیتے حضور دی آواز سن کے اور ایک روایت بھی چاہتا ہے سرکار کائنات علیہ السلام نے مٹھی پر کنکریاں چکیاں اور سٹیاں انہاں والی جدی اکھ چ پئیاں وہ بندہ نبینہ ہو گیا چلا ہو گیا اور مغلوب ہو گیا اور ایک روایت دلائل النبوہ امام بہقی والی وہ دے وچ لکھی ہوئی ہے کہ سرکار کائنات نے فرمایا میں تھلیوں مٹی چکنی ہے کنکریاں چکنیاں نے تے سرکار سفید رنگ دے خچر تے موجود سن ہایو میرے ربا خچرانوں میں پتہ ہے سرکار کی چاہتے ہیں خچر نیچے بیٹھ کے انہیں پیٹ اپنا زمین نہ لا دیتا کہ سونیا چک لے یعنی زبان حال نال کہہ دیتا سونیا چک لے سرکار نے مٹھی پر کے مٹی دی سٹی نہ کنکریاں والی جدے تک پہنچی مغلوب ہو گئے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما اللہ فرماتا ہے سونیا ہاتھ تیرے سن پر تھرو ساڈی سی اللہ جانے میں کی کئی جانا قبلہ میرے آقا کریم علیہ السلام دیو دیوانیوں مغلوب ہو گئے کفار و مشرکین آباد رہو اللہ حیاتیاں وچ نزول برکت فرمائے ہون میرے نبی پاک علیہ السلام دا لشکر اوتاس دے مقام تے پہنچیا جڑے اتھے بندے ناس کے گئے سن اونا نو بھی ماریا یا او توڑ گئے اونا دا بھی مال حاصل کر لیا کچھ طائف وچ چلے گئے سن اونا نو بھی مغلوب کیتا اللہ نے ہون مقام جعرانہ تے میرے آقا کریم کٹھے ہو گئے غنیمت دیاں بکریاں غنیمت دے مال غنیمت دے اونٹ کٹھے ہو گئے کلیجہ وڈا رکھ کے گل سنیو صحیح البخاری شریف دی حدیث مبارکہ نمبر 4333 پڑھن لگا میرے نبی پاک علیہ السلام نے غنیمت دے مال بنڈے فَأَعْتَدْتُ لَقَاءَ وَالْمُحَاجِرِينَ نویں کلمہ پڑھن والے مکی صحابیاں نو میرے آقا نے غنیمت دے مال دیتے اور میرے نبی نے مہاجر قربانیاں دین والے صحابیاں نو دیتے مگر انصار وہ بھی قربانی کرنے والے صحابہ سن بڑیاں قربانیاں اسلام واسطے مگر لم یعطل انصار شیئا کسے حکمت کی بنیاد پہ میرے نبی نے انصار صحابہ نو کچھ نہیں دیتا وہ کچھ نوجوان کہنے لگے لو جی ہاتھ نہیں ہو گئی سرور کائنات نے انہاں نو مال دیتا بکریاں دیتیاں اونٹ دیتے تلواراں دیتیاں زرہاں دیتیاں خنجر دیتے پر سانو کچھ نہیں دیتا ان سنی مصطفیٰ دا جملہ بخاری 4333 نمبر حدیث میرے ربا سانو بھی اس گل نو سمجھڑ دی توفیق عطا فرما کہ اسی کس نبی دی امت وچ پیدا ہوئے ہیں میرے نبی نے خیمیاں وچ کٹھے کیتے انصار صحابہ فرمایا بہتیاں گلاں نہیں کرنیاں اکو گل دسو فرمایا اما تردونا ان یذهب الناس بالشاة والبعیر وتذهبون برسول اللہ فرمایا میرے صحابہ انصاریوں کیا تسی اس گل تے راضی نہیں کہ لوکی اپنے گھرانوں جان کوئی بکریاں لے کے جائے کوئی اونٹ لے کے جائے تسی اللہ دا رسول نال اچھا جی ایک بچے نے چٹھی لکھی ہے منو انہیں کہا ہے جی آپ سے التماس ہے کہ آپ بہت غور سے میرے کاروبار کے لیے دعا کریں پترا اسی غور نالی دعاواں کری دیاں نے غور نالی دعا کری دی لے ساڑی اسی تیری چٹھی غور نال پڑھ لئیو پتر محسن اشرف محمد محسن اشرف یا اللہ تینو تیری حلیمی تے کریمی دا واسطہ اس بچے دے دلے جو جائز تمنا ہے ربا پوری فرما دے ایک اور بچے نے دعا واسطے کہ محمد عثمان ایک کہنے جی میرے ابا جی
بیمار نے اللہ شفا عطا فرمائے اللہ سب دے ماں باپ نو سلامت رکھے ماں باپ نالی بہاراں نے تے قبلہ جنہ دے ہے نے اپنے ماں باپ دے پیر دھو کے پیو میں قربان جاواں مصطفیٰ پاک علیہ السلام نے مال غنیمت ونڈنا شروع کیتا حضور نے اعلان کیتا جڑے قیدی اسی لے کے آئے ہیں فدیہ دے کے لے جاؤ ادھر قبلہ امام سہیلی الروض العنف وچ نقل کر دینے ٹینشن نہ لیو 2-4 منٹ اتے چلے جانتے کوئی گل نہیں عید والے دن تے بڑے بڑے مسئلیاں چھوٹ ہوندی ہے بڑے بڑے مسئلیاں مثلاً ساڑی نو کہہ سکتی ہے تو انہوں بھی آج روٹی کار نہیں جے پکنی فون تے آؤندیاں کو 2 دن شاپر پار کے ہوٹل تو لئی آئے ہو عید ہے تسی بھی کچھ پورا مہینہ کھپایا جے شہریاں افطاریاں جے سانو بھی ریلیف دے ہو کیوں ندیم قادری بیوی نو ریلیف دین دے ہو مسجد دے خطیب نو بھی پورا کر ریلیف دے دیا کرو انشاءاللہ گلاں سوادی بھی ہون گیاں معلومات وچ اضافے دا سبب بھی بن گیاں امام سہیلی نقل کر دینے بنو حوازن دے قیدیاں نو چھڑان واسطے چندہ کٹھا کیتا جا رہا ہے اس قبیلے دی ایک نویں جیدہ نا شیمہ نہیں سمجھ آئی جیدہ نا شیمہ بنت حارے سے یہ دی ماں دانا حلیمہ سادیہ ہے نہیں حجے بھی تو انو سمجھ نہیں آئی یہ دی ماں دانا حلیمہ سادیہ ہے بابی ہو میں تو اٹھی اس عدات و قربان جاواں کیا بات ہے میری پھکی تقریر سے رگ پر دیں دیو یار آکے صدقے جاواں حلیمہ دی بیٹی یہ دا پیکا بنی سعد بن بکر ہے یہ دا سسرال بنو حوازن ہے یہ دے کنہ چواز بھئی کہ چندہ کٹھا ہو رہی ہے انہیں بوہ کھولیا چادر موت لئی کہنے لگی ویرہ کادلی چندہ کٹھا ہو رہی ہے آخر جڑے قیدی محمد نے پڑھنے کہنے لگی عبداللہ دا چند محمد عبدالمطلب دا پوترہ محمد او محمد جنہ دا دعوی ہے میں اللہ دا سچا رسول بن کے آیا واہ انہیں آکھیا ہاں کہنے لگی چھڑ گلاں منو نال لے جا میں جانا سونا محمد جانے میں توڑے قیدی چھڑا دیاں گے کہنے لگی او شاہ سوارے او سردار زمانے دا پر میرا ویرہ محمد ہے میں انہوں چک کے لوریاں دیں دی رہیاں قصہ مختصر ٹائم میرا اوور ہو گیا حضور دی بارگاہ چھ شیمہ آئیاں نتیجہ کٹن لگا پتر رزلٹ آؤٹ کرن لگا سرکار نے فرمایا شیمہ تم آ گئی ہے نا بس اگلی گل اسی نہیں کرنی کوئی یہ نہیں کہے گا پہن اپنے پرا دے بوئے تو چولی خالی کوئی نہیں کہے گا پہن اپنے ویرے دے بوئے تو چولی خالی لے کے چلی گئی اسی حوازن دے قیدیاں نو آزاد کیتا میں قربان جاواں ہن آخری روایت سنیو 10 بج جائے گی قبلہ اگر تواڈی توجہ رہی تے اکھاں غسل بھی کرن گیاں چہرے تو اداسی ختم ہوئے گی ہونٹاں نو تبسم آشنائیاں نصیب ہون گیاں سبحان اللہ تواڈا دل کمبدے نال تواڈا جسم ہل جائے تے مینوں ایتھے پتہ لگدا ہے کہ دل تے تواڈے سٹ لا رہیاں نے گلاں صدقے جاواں سیرت ابن ہشام العلمیہ بیروت دا چھاپا 4 حصے 2 جلداں جلد نمبر 2 الجزء الرابع پیج نمبر 79+80 میرے آقا کریم نے جدو مال ونڈیا کچھ مال باقی چھڑیا فرمایا مالک بن عوف کمانڈر کافران دا کمانڈر وہ کتھے وے حضور طائف وچ چلا گیا ہے فرمایا جاؤ انہوں پیغام دے دو ساڑھے نبی نے فرمایا ہے ساڑھی چولی وچ بڑی فراخی تے وسعتی ساڑھے دامن وچ بڑی جگائی آجا ساڑھا دامن پھڑ لے اسی تیرا مال بھی تینوں دیواں گے 100 اونٹ انعام بھی دیواں گے مالک بن عوف نو پیغام ملیا 3 سالاں دا جوان جڑا قبلہ ادھے عرب نو اگے لائی پھردا سی میرے آقا دی بارگاہ چایا نیمی پاتے قدمہ چ بہ گیا میرے کریم آقا نے فرمایا تیرا مال تینوں واپس کیتا اور 100 اونٹ کھلوتے نہیں گن کے اپنی پسند دینا وچوں 100 اونٹ لے لے میرے نبی دا ہاتھ پھڑ کے چم دے چم کے کہندے میرا رب جان دا یا میں نہ دیا چنا
میں نہ اٹھا واسطے تیرا کلمہ نہیں پڑھن لگا، نہ کھوڑیاں تے جوڑیاں واسطے تیری غلامی اختیار نہیں کرن لگا۔ کہندا ہے میں کلمہ تہاڈا اخلاق ویکھ کے، تہاڈے حمیدہ اوصاف ویکھ کے پڑھیا ہے۔ لج پالو جے لڑ پھڑایا جے پھر ایک اجازت دے وہ، میں چاہنا اج تہاڈے غلاماں دی محفل وچ میں تہاڈا قصیدہ تہاڈی نعت پڑھ کے سنا۔ عرب دے لوگ قبلہ اے تے پیدائشی شاعر، بچہ روٹی بھی منگدا سی تے شعر پڑھ کے منگدا سی اپنی ماں کولوں، پانی بھی منگدا سی تے شاعری وچ اتنے بڑے بڑے شاعر ہوئے، کتاباں پڑھیاں پئیاں نے قبلہ۔ ہن انہاں نے فل بدی اشعار آکھے اسی موقع تے دو شعر، ایک شعر تے ایک ٹکڑا پڑھن لگا، تقریر نو مکان لگا۔ انہاں نے حضور دے غلاماں دی محفل وچ کھلو کے حضور دی نعت پڑھی، ما ارجعیت ولا سمعت بمثلی فی الناس کلہم بمثل محمدی۔ کہنے لگا اللہ دی قسم ہے میری آنکھ نے محمد ورگا سونا کوئی نہیں ویکھیا، میرے کناں نے محمد دیاں گلاں نالوں ود کے مٹھیاں گلاں اج تک نہیں سنیاں۔ او لوگو محمد دی مثل بھی کوئی نہیں، مثال بھی کوئی نہیں، مثل بھی کوئی نہیں، مثال بھی کوئی نہیں۔ یخ پہ روکا اما فی غدی، انہاں نو پوچھ لو جو پوچھنا جے، آن والے کل دیاں مستقبل دیاں خبراں دیندے نے۔ یعنی حضور دا قصیدہ پڑھ رہے نے، نبی پاک دی صورت دی گل کر رہے نے، حضور دی سیرت دی گل کر رہے نے، حضور دا آکار بھی بیان کر رہے نے، کردار بھی بیان کر رہے نے۔ تے قبلہ ترجمہ کر دئیے، ایڈے ساں جدوں اجے سمجھ بھی نہیں سی آج دی گل دی، تے ساڈی سپیکر وچ ایک بندہ نعت پڑھدا ہوندا سی، وہ کہندا ہوندا سی دنیا تے آیا کوئی تیری نا مثال دا۔ بندے وچوں حافظ خلیل صاحب سارے ہی راضی بیٹھے نے، ایتھے نہیں سانوں دس رہے کہ راضی ہاں، گھر جا کے ساڈی نو نو دسن گے جا کے جان کے بھئی اج تے رنگ ہی بھر دیتا بھی ساڈے مولوی صاحب نے، اج تے ساڈے مرشد نے، ساڈے پیر نے کمال کر دیتا۔ ایتھے بھی کو پورا ہلیا چلیا کرو، ساریاں اداسیاں پٹارا بھر کے تے چہرے تے رکھ کے ساڈے سامنے آ جاندے، کوئی ہسیا کھیڈیا کرو۔ دنیا تے آیا کوئی تیری نا مثال دا، دنیا تے آیا میں لب کے لے آواں کتھوں، لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا، دنیا تے آیا کوئی تیری نا مثال دا۔ نصیر صاحب نے اپنا کلام پڑھن لگا، ایک باری چوم کے کہو دنیا تے آیا۔ میں اپنا کلام پڑھن لگا، وہ کہندا ہے مصطفیٰ دی صورت بھی نرالی تے سیرت بھی نرالی، تے میں لکھی ہے صورت بھی او دی سونی، سیرت بھی او دی سونی، صورت بھی او دی سونی، سیرت بھی او دی سونی، انداز دے سونے، انداز دے سونے، انداز دے سونے، انداز دے سونے، عادت بھی او دی سونی، نعرہ مار کے صورت بھی او دی سونی، صورت بھی او دی سونی، سیرت سونے دیاں اداواں تفسیر آیتاں دے، سونے دیاں اداواں تفسیر آیتاں دی، قرآن میں سونا سنت میں دی سونی، تاجدار ختم نبوت
اپنی مرضی نال چکنے دے ہاتھ چکنے تے میں نہیں کہہ رہا چکو تے میں نہ چکو تاجدار ختم نبوت اللہ مشکل کشائیاں فرمائے اللہ جادو ٹونے تو دشمنہ دی دشمنی تو محفوظ رکھے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت صورت فی عود سونی شیرت فی عود سونی آدم تو لے کے عیسیٰ تک کہہ گئے نثارے آدم تو لے کے عیسیٰ آدم تو لے کے عیسیٰ تک کہہ گئے نثارے او آپ بھی سونا امت میاد زانی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آپ بھی سونا امت میاد سونی تے جننے زہیر پھڑیا ساڑھے نبی دا پلا جنہیں زہیر پھڑیا ساڑھے نبی دا پلا اچھے نے بخت او دے قسمت میاد سونی صورت اسی مقام جعرانہ تو پھر حضور علیہ السلام عمرے واسطے تشریف لے کے گئے سن اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے وما علینا الا البلاغ